کرنا پوسی مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے آقا علیہ السلام فرماندے نے لوگوں اپنے مال وچوں زکات ادا کریا کرو ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ زکات ادا کردا ہے میں محمد قسم اٹھا کے کہہ رہا ہوں جڑا بندہ صدقہ خیرات کردا ہے زکات ادا کردا ہے اللہ ذوالجلال دے مال وچوں کدی کمی نہیں جے ہون دیندا نا او دے مال وچوں کدی کمیاں نہیں ہوندیاں جڑا بندہ زکات ادا کردا ہے حضرات جس بندے نو ذوق اور شوق کے زکات دیندا اپنا ذہن بنا لو خدا دی قسم زکات دین نال مال کدی کم نہیں ہوندا نا آ میں تینوں نبی پاک دیاں حدیثاں سنا دیاں ایک صحابی دی نبی پاک ڈیوٹی لاندے نے میرے آقا فرماندے نے او نوجوانا اے سارا علاقہ تیرا ہے تو زکات تو لے کے ہونی ہے پنڈا اندر جا شہر اندر جا لوکاں نو جا کے زکات دا دس انہاں دے کولوں زکات لے کے آئے حضرات کسے نے اطلاعاں دتیاں نے سونیو اے جڑی فلاں بستی ہے اے تے بالکل قریب ایک تاجر رہندا ہے اللہ دے نبی بہت مالدار بندہ ہے سونیو او دے کولوں زکات لینی چاہیے ہے صحابی رسول دا پتہ کردے پہنچے انہوں پتہ لگا نبی پاک دا غلام تے سفیر آیا ہے نبی پاک دا صحابی آیا ہے حضرات اس نوجوان نے بڑا اچھا استقبال کیتا ہے اچھے طریقے نال بٹھاندے سلام دو علیک سلیک تو بعد کا گفتگو شروع ہوندی ہے میرے پاک پیغمبر دے صحابی ارشاد فرماندے نے آندے نے اللہ والے میں زکات دے معاملے اندر آیا نبی پاک نے میری ڈیوٹیاں لائیاں نے میں زکات لینا لیا زکات دا پیسہ دے تیرے کولو جڑی زکات بن دی ہے او زکات مینوں دے دے حضرات اس نوجوان نے اندر اے میرا اونٹاں دا باڑا ہے اے میرا اونٹاں دا جناب والا جتھا ہے انہاں نو جا کے شمار فرما لو جتنے اونٹ بن دے میں زکات دین واسطے تیار ہاں حضرات صحابی رسول جاندے نے جا کے اونٹاں نو گنیا گن کے آ کے آندے نے یار ایک سال دا اونٹ تیری زکات بن دی ہے اے نوجوان سوچ اندر پہ گیا آندے کائنات دیا مالکا بیچن والی ہستی آمینہ دلال دیے آن والا نبی پاک دا یار انہیں سالاں تو بعد اج میرے کول آیا ہے اللہ جیڑا تیری شریعت نے حد قائم کیتی ہے لین بھی ہو آیا ہے تے ربا میں اکو سال دا اونٹ دے کے پیج دیاں میں نو گلہ پسند نہیں اے نوجوان اندے نبی پاک دیا صحابی ہے یار گال سن ٹھیک ہے میری ایک سال دا اونٹ زکات بن دیئے لیکن میں تینوں ایک سال دا اونٹ نہیں دواں گا میں تینوں بہترین مکمل تے چاہی صحیح بڑیاں کوہانا والے صحیح پلے تین نور دیواں گا ہائے صحابی رسول میں تیرے ایمان تو قربان جاواں صحابی رسول ہم دے نا ویرا میں تے اون نہیں لے کے جاواں گا جنہ آمینہ دلال ارشاد فرمایا ہے حضرات نوجواناں دے یار میں اپنی خوشی نال پیا دینا میں اللہ دے رستے اندر بہترین چیز دینی چاہنا صحابی رسول لیندہ نہیں او دئی جاندہ او آندے نے میں او نہیں لینا جنہ نبی پاک نے کہہ کے فرمایا ہے او آندہ نہیں میں تینوں تین بہترین اونٹ دینے نے حضرات نہ تنہ دا جھگڑا پہ گیا مسئلہ الجھ گیا اے دو میں جانے نبی پاک دی خدمت اندر ہم دینے آگے ہم دینے امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم آکے تے نبی علیہ السلام ارشاد فرماندے نے صحابی رسول آندے نے سونیو اے دا 1 سال دا اونٹ زکات بن دیے اے مینوں صحیح بہترون بڑیاں کواناں والے پلے تے نور دینے چاہندا ہے اللہ دے نبی میں لے کوئی نہیں حضرات نو میرے پاک پیغمبر آندے نے یار دس تے صحیح آندا سونیو میں آکھیا نبی پاک دا یار اج پہلی باری میرے گھر آیا ہے تے لین بھی شریعت دی حد دے مطابق آیا ہے سونیوں میں بہتری تو بہترین دینا چاہنا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے نوجوانا ٹھیک ہے یار تو جڑے بہترین دینے چاہنا تو وہی دے چھڑ میرے آقا صحابی رسول نو مسئلہ سمجھاندے نے میرے آقا فرماندے نے صحابیہ یار جس بندے دی جتنی زکات بن دی ہوئے نا اگر وہ بندہ اتنی دین دے باوجود اللہ دے رستے اندر کچھ زیادہ خرچ کرنا چاہتا ہے اللہ دے رستے اندر وہ دے تو بہتر دینا چاہتا ہے کوئی عرض نہیں لے لوی حضرات جڑا نوجوان ہے جنہیں اللہ دے رستے اندر 3 اونٹ دیتے 3 اونٹ دی زکات بنی 1 سال دی اگلے سال جدو صحابی رسول پھر دے کول پہنچے جا کے پیغام دیتا امام کائنات نبی پاک نے بھیجیا پچھلے سال دی طرح زکات دے دیو اللہ دی قسم تجارتاں کرن والے ہو دکاناں منڈیاں چلان والے ہو بڑی کمال حدیث ہے حضرات جس بندے دے 3 اونٹ بنے نے اے یاندا صحابی رسول نو جاؤ جا کے میرے اونٹ جناب والا گن لو تے آ کے زکات لے لو صحابی رسول نے جا کے دے اونٹ گنے جے پچھلے سال 3 اونٹ بنے تے آندے سال نو اے دی زکات 3 اونٹ بنے آندے سال نو کنے اونٹ بنے نے 3 اونٹ بنے نے یار جے او دا مال کٹنا ہوندا 3 تے انہیں دے چھڑے سن اے دا مطلب ہے 3 اونٹ دین تو بعد کٹنا چاہیے سی کہ ودنا چاہیے کیوں جی بولو تے صحیح یار یار 10 روپے جنہیں بندے کو 3 دے چھڑے ودے نے کہ کٹے نے 3 جو نے اونٹ دیتے سن تے کمی ہونی چاہیے دی سی نا لیکن اللہ دے رستے اندر دیتے نے جڑا شریعت دا اسلام دا تیسرا رکن ہے اس رکن نو پوریا کیتا ہے حضرات اللہ پاک نے اپنے رستے اندر خرچ کرن دی وجہ تو اینی برکت پائی اوندے سال نو زکات دی 3 اونٹاں تک پہنچی اللہ اینیاں برکتاں پاندا جے نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو اس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا رزق دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی دے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے۔ ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ سامعین و سامعات، اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے اپنے اعمالاں نو کیویں پاک کیتا جا سکدا ہے اس حوالے نال چند گزارشات تساں احباب دے گوش گزار کرنے دی کوشش کراں گا۔ دعا کرو اللہ رب رحمان مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اساں ساریاں نو سن سنا کے او دے مطابق زندگی بسر کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ تو حضرات، گزشتہ جمعے اندر رمضان المبارک دے بارے کافی باتاں تساں احباب دے گوش گزار کر چکا۔ میں اپنے اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر بہت ہی اہم مسائل جو پچھلے جمعے اندر بیان نہیں ہو سکے چند منٹا اندر او پیغام نبی علیہ الصلوۃ والسلام دے او فرامین تساں احباب دی خدمت اندر رکھنے چاہنا۔ حضرات، رمضان المبارک دا مبارک مہینہ نبی علیہ الصلوۃ والسلام ممبر دی طرف تشریف فرما پہلی سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین۔ صحابہ کرام رضوان اللہ مجمعین، کیونکہ اے عمل نبی علیہ السلام دا ایک
خاص عمل سی جو پچھلے نبی علیہ السلام نے خطبات ارشاد فرمائے کدی بھی انج دا کام نہیں ہویا. ایک نیا کام صحابہ واسطے. صحابہ کرام عرض کردے نے سونےو اللہ دے نبی اج تو پہلے تسی کدی انج نہیں فرمایا. پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین. دوسری دفعہ بھی تیسری دفعہ بھی. اللہ دے نبی اس تو پہلے کدی تسی اس طرح ارشاد نہیں فرمایا. کیا کوئی دین اندر نئی چیز آئی ہے؟ کوئی وحی نہیں اتری ہے؟ نبی علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ دو باتاں نبی علیہ السلام نے جو 3 دفعہ آمین فرمایا او دے وچوں ایک اس وجہ تو آمین فرمایا جدوں میں سیڑھیاں پہ چڑھدا سانا تے جبرائیل علیہ السلام تشریف فرما سن. جبرائیل کہہ رہا سی اللہ اس بندے دا بیڑا غرق کرے. او بندہ بڑا ہی بد نصیب ہے جدی زندگی اندر رمضان آیا تے اپنے گناہ معاف نہیں کروا سکیا. اللہ اس بندے نو غارت کرے. فرمایا میں کیا آمین. حضرات رمضان المبارک دا پاک مہینہ او مہینہ ہے جدے اندر اللہ دی رحمت دا ہر دروازہ کھلا ہے. جہنم دے سارے دروازے بند نے. حضرات سرکش شیاطین نو جکڑ دیتا گیا ہے. اللہ پاک نے سارا میدان مسلمانہ مومنہ واسطے خالی کروا چھڑے ہے. میرے بندے جدو چان جمے چان رات چان دن چان فرض نل چان نفل نل چان جس وقت چان میں رب دے اگے آ کے بہ جان اپنی ضروریات دا تذکرہ کرن بیماری دا تذکرہ کرن رزق دا تذکرہ کرن پریشانیاں دا تذکرہ کرن جو کچھ میرے بندیاں نو زندگی دے اندر پیش ہے میرا بندہ آ کے جو بھی منگے گا میں رب اس رمضان اندر عطا کردہ جاواں گا. تو حضرات آئیے اللہ نے قسمت اندر مقدر اندر اے مبارک مہینہ لے آندا ہے. یاد جے نا اللہ پاک نے تانوں کتنی محبت نال پکارے ہے. اللہ پاک نے کنا پیار تواڈے نال کیتا ہے. اللہ نے تانوں مومن کہہ کے بلایا ہے. اللہ ایمان والے کہہ کے بلا رہے نے. تو حضرات آئیے نبی علیہ السلام نے کی فرمایا ہے فرمایا کہ پچھلے رمضان تو لگ کے آئندہ آن والے رمضان دا صحیح اہتمام کر لو صحیح طرح روزے رکھ لو صحیح طرح قیام کر لو. فرمایا غفر لہ ما تقدم من ذنبی. اللہ اس بندے دے پچھلے سال تو لے کے آن والے رمضان تک دے صغیرہ گناہ انجی معاف کر دیندے نے. اے سونیاں صغیرہ تے اللہ پہ معاف کر دینے. جے اسی تھوڑی جی محنت کر کے تھوڑی جی کوشش کر کے اسی کبیرہ معاف نہ کروا سکیے دس پھر میری تیری زندگی دا کی فائدہ ہے. اللہ نے خدا دی قسم جتنا بڑا پیکج حضرات سانو رمضان عطا فرمایا ہے. جاؤ دنیا کائنات اندر نیٹ ورکاں دے پیکج موجود نے حضرات تجارتی پیکج موجود نے حضرات ہر میدان جناب والا منڈیاں تے بازاراں اندر لوگ پیکج پہ دیندے نے. لیکن جویں دا تینوں رب نے پیکج دیتا ہے کوئی پیکج دکھا تے صحیح کوئی لے کے آتے صحیح. حضرات دیکھیے اللہ پاک نے کیسا پیکج عطا فرمایا ہے. اسی جدو پیکج لوانے ہیں کتے پیکج سودا بازی کرنے ہیں جتنی قیمت ہوندی او دے عوض اندر اونے مال دا مطالبہ کرنے ہیں یا کچھ ہلکا مال ہوندا ہے زیادہ دے چھڈنے ہیں. واہ قربان جاواں کائنات دے ربا تیرے بندیاں نو دتے گئے پیکج دو. فرمایا او تیری زندگی دے قریب 50 سال پیچھے گزر گئے تو رمضان اندر بدل نہیں نہ سکیا. آ تیری زندگی دا پتہ نہیں آخری رمضان ہی کیوں نہیں. اس رمضان دے کسے ایک دن ہی دلوں رو کے تو وکھا دے پچھلے سارے گناہاں نو نیکیاں اندر تبدیل میں رب کر چھڈاں گا. حضرات اتنا بڑا پیکج اللہ پاک نے عطا فرمائے. اور حضرات آئیے قرآن پاک دے اس مقام تے غور فرمائیے. امام کائنات جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے مومنو اے مسلمانو، اللہ پاک نے جڑا روزے والا پروسیجر عطا فرمایا ہے، صبح تو لے کے مغرب تک اللہ نے پابندیاں عائد فرمائیاں نے۔ اللہ نے کس وجہ تو مینوں تینوں اتنی ازمائش اندر ڈالے ہے، اللہ دے آرڈر تو بغیر کھانا بھی کچھ نہیں، اس رب دے آرڈر تو بنا پینا بھی کچھ نہیں، مغرب دی اذان تک انتظار کرنا ہے۔ اللہ اینا امتحان دا معنی کی فرمایا لعلکم تتقون، تاکہ تسی تقوی والے بن جاؤ، تسی نیک بن جاؤ، تواڈیاں دلاں اندر خشیت الہی پیدا ہو جاوے، تواڈیاں دلاں اندر اللہ دا ڈر تے خوف پیدا ہو جائے۔ حضرات آئیے میں تینوں ایک روایت سناواں، طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے۔ حضرات اے چند منٹ اپنی توجہ میں فقیر دی طرف رکھیں، بڑیاں قیمتی باتاں سنا لگا ہے۔ طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی فرماندے نے، دو نوجوان، دو دیہاتی نوجوان یا کسی علاقے دور دراز تو دو نوجوان آئے۔ یہ روایت تقریباً غالباً صحیح البخاری اندر جے، فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر آئے نے، آمدے نے اللہ دے نبی کلمہ پڑھا دیو تے اپنا مرید بنا لو، اللہ دے نبی کلمہ پڑھا لو تے اپنا بنا لو۔ میرے پیغمبر نے اینا دوواں نو کلمہ پڑھا دیتا ہے، اینا دوواں نو میرے پیغمبر نے مسلمان کر دیتا ہے۔ حضرات طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، فرمایا لوگو کائنات والے ہو، میں ویناواں کہ اینا وچوں ایک نوجوان میدان جہاد اندر شہید ہو جاندا ہے، اینا وچوں ایک نوجوان نو شہادت مقدر بن گئی ہے۔ نارو والیو جان دے ہو نا یار، شہادت کتنا بڑا منصب ہے، اللہ دے رستے اندر قتال کردے ہو یا شہید ہونا کتنا بڑا عمل ہے۔ حضرات اینا وچوں ایک نوجوان اللہ دے رستے اندر قتال کردے ہیں شہید ہویا ہے، جیڑا دوسرا نوجوان ہے ایدی شہادت تو ایک سال بعد اندر فوت ہویا ہے۔ طلحہ بن عبید اللہ فرماندے نے میں نیند اندر آتے میں پیا ویناواں ہے، جیڑا بندہ ایک سال بعد اندر فوت پیا ہوندا ہے، اے میدان جہاد اندر قتال کرن والے نالوں کئی سال، اور جتنا زمین و آسمان دے درمیان فاصلہ ہے اتنا زیادہ بعد اندر فوت ہون والا پہلے نالوں زیادہ بلند مقام تے، اور کئی سال پہلوں رب نے جنتاں عطا کر چھڑیاں۔ آمدے نے میں بڑا حیران ہویا یاروں نے میدان قتال اندر جان دے چھڑیے، اللہ ماجرا کیے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آ کے آندے نے، روزے دارو غور کرے آجے، توجہ کرے آجے، آ کے فرماندے نے اللہ دے نبی میں خواب اندر اے منظر وے کے آئے ہیں، سونیاں بعد اندر فوت ہون والا پہلے نالو بہت زیادہ بلندی تے، اللہ دے نبی مسئلہ کیے۔ امام کائنات نارو والیو، امام کائنات فرماندے نے، میرے آقا فرماندے نے اسے آبی میدان قتال بہت بڑا عمل ہے، لیکن یار جیڑا ایک سال بعد اندر فوت ہویا ہے، اے دی زندگی اندر رمضان دے روزے آئے ہوں گے، انہیں رمضان دے روزے رکھے ہوں گے، انہیں نفلی قیام کیتے ہوں گے، انہیں نماز تراویح دا اہتمام کیتا ہوئے گا، انہیں سنت نماز دا اہتمام کیتا ہوئے گا، انہیں جناب والا اللہ نو صحیح معنی اندر راضی کیتا ہوئے گا۔ اے صحابیہ ایک رمضان زندگی اندر وعدوں دی وجہ تو اللہ پاک نے اینو مقام
مقام و مرتبہ دے نالوں بلند دے چھڑے ہے۔ حضرات اس رمضان دا اتنا بڑا موقع ہے، روزے دار دا اتنا بڑا موقع ہے۔ حضرات یہ جو بات میں سمجھانی جا رہا ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نارو والی روزے دا معنی سمجھیے، روزے دا صحیح معنی کیے۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے آقا فرماندے نے، میدان جنگ اندر، میدان قتال اندر جدو بندہ دشمن دے نال جنگ کر رہا ہوندا ہے، جدو خود وار کردا ہے تے دشمن وار کردا ہے، اے اپنی ڈھال تے دشمن دا وار روک لیندا ہے۔ امام کائنات فرماندے نے، کائنات والیو اے جڑا روزہ ہے، جس طرح جنگ اندر ڈھال بن دیے وار ڈکن واسطے ڈھال دا استعمال کیتا جاندا ہے، میرے آقا فرماندے نے روزہ اس طرح گناہاں دی ڈھال ہے۔ روزہ بندے نو گناہاں تو محفوظ کردا ہے۔ روزے دا مقصد ہے وے بد زبانیاں چھڈ دے، روزے دا مقصد ہے وے بد کلامیاں چھڈ دے، روزے دا مقصد ہے وے برا سوچنا چھڈ دے، روزے دا مقصد ہے وے اپنی اکھ اندر حیا پیدا کر لے، روزے دا مقصد ہے وے اپنی زبان نو نرم کر لے، روزے دا مقصد ہے وے اپنے دل و دماغ دے خیالات نو پاک کر لے، روزے دا مقصد ہے وے تیرے کن چغلیاں غیبتاں تو باز آ جان، تیرے اندر شرم و حیا پیدا ہو جاوے، روزے دا مقصد ہے وے تیرے سینے اندر تقوی بیٹھ جاوے۔ اوے لوگو روزے دا مقصد ہے وے کہ تو اللہ دی عبادت زیادہ تو زیادہ کرے، روایتی رمضان نہیں گزارنا، روایتی نمازی نہیں بننا ہے جی۔ رمضان آ گیا ٹوپی پالی صوفی صاحب بن گئے، 15-20 دن نمازاں پڑھ لئی ہیں، تراویاں پڑھ کے جناب والا اے تسی ازما کے ویکھیا جے نارو والیو جس دن سو جناب والا عید دا چاند نظر آ جاندا ہے، اس تو ایک دن پہلو فجر دی نماز اندر تعداد ویکھ لویں، جس دن عید ہوندی ہے تو اسی دن رزلٹ ویکھ لویں۔ جڑے روایتی ہوندے نے، جڑے موسمی ہوندے نے، عید والے دن تو چھٹیاں، اور میرا ویر روزے دا مقصد کوئی نہیں، روزہ کتنی بڑی چیز ہے، میں تینوں دساں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے آقا فرماندے نے جڑا بندہ صحیح معنی اندر روزیاں دا ادب کردا ہے، صحیح معنی اندر روزیاں دے تقاضے پورے کردا ہے، جڑا بندہ صحیح معنی اندر رمضان المبارک گزار دے، اللہ دیاں حدوداں نو پامال نہیں کردا، امام کائنات فرماندے نے اللہ اس بندے نو جہنم کولوں 70 سال دی مسافت تک دور کر چھڑ دینے۔ حضرات 70 سال دی مسافت، گل سن، اج 70 سال اندر بندہ دنیا دا کیڑا کونا نہیں پھر لیندا ہے، میرے آقا فرماندے نے 70 سال تک دی مسافت اتنا اللہ اس جہنم تو بندے نو دور کر چھڑ دینے۔ حضرات یہ روزے دارو یار روزیاں دی قدر کر لو، اس مہینے دی قدر کر لو، اینو پہچانو، زندگی اندر اللہ نے موقع دے چھڑے ہے، کم از کم یار ایسے رمضان ایک وری پچھلیاں دی تے معافی لے لئیے، اپنے رب کولو پچھلے تے بخشوا لئیے نا۔ حضرات جو بات میں دسنی چاہنا ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم روزے دارو پتا جے تسی کتنے خوش نصیب ہو، پتا جے تسی کتنیاں قسمتاں تے مقدراں والے ہو۔ امام کائنات فرماندے نے اللہ پاک دیاں جنتاں دے جڑے دروازے نے نہ وچوں ایک دا نام باب الریان ہے۔ حضرات روزے داراں والا دروازہ ہے جدے وچوں صرف روزے دار گزرن گے،
حضرات جتھوں تک میں شریعت نو پڑھیا ہے مینوں تینج لگدا لوکو اللہ پاک نے جس دن دا باب ریان قائم کیتا اللہ نے کنڈیاں مار چھڑیاں نے جدو کل قیامت دا دن ہوئے گا روزے داراں واسطے میرا رب کھول چھڑے گا ایدے وچوں روزے داراں نو گزاریا جائے گا اوے روزے دارو کتنیاں قسمتاں والے ہو یار کتنیاں مقدراں والے ہو کہ میرے رب نے تواڈے نام تے تواڈے واسطے ایک جنت دا سپیشل دروازہ ہی بنا چھڑے ہے حضرات میاں آؤ میں جو بات دسنی چاہنا ہے اور جڑے روزے نہیں رکھ دے جڑے سستیاں کر دے نے جان بوجھ کے بغیر عذر تو روزے چھڑی جاندے نے اے مولانا گرمی برداشت نہیں منڈی اندر بیٹھا بازار اندر بیٹھا سارا دن کلپنا پیندا ہے سارا دن بولنا پیندا مولانا نہیں نبھدا خدا دا واسطہ یار مینوں ایک بات دا جواب تو آپ ہی دے دے کیا عرب دی اس سرزمین جدے اتے پتھریلیاں زمیناں تے گرمی ساڑے پودیاں دن اندر بھی ادھر برداشت تو باہر ہندی ہے کیا صحابہ کرام نے روزے رکھ کے مزدوریاں نہیں کیتیاں میں تینوں ایتھے ایک اور گل سناواں کیا صحابہ کرام نے روزے رکھ کے جنگاں تک نہیں لڑیاں کیا صحابہ کرام نے روزے رکھ کے بازار اندر کم نہیں کیتے کیا صحابہ کرام نے روزے رکھ کے اس پتھریلی زمین اتے کاروبار نہیں کیتے اے سونیا نا انج دیاں باتاں کریا کر امام زاہبی رحمت اللہ اپنی کتاب الکبائر اندر نوٹ فرماندے نے اے کائنات دیو لوگو خدا را امام زاہبی دی ایسا بات اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو امام زاہبی نے بے جڑے روزے دار نہیں جڑے نمازاں نہیں پڑھ دے روزیاں دے تمام نہیں کر دے امام زاہبی رحمت اللہ تعالی نے اپنی کتاب الکبائر اندر لکھے ہے فرماندے نے بے روزگار زانی نالوں بھی بدترین جڑا بندہ مسلسل روزے نہیں رکھدا جان بوجھ کے بنا عذر تو روزے نہیں رکھدا امام صاحب فرماندے نے اہل علم دے نزدیک او بندہ عادتاً شرابی تو بھی زیادہ بدتر ہے جڑا پکا بے نماز تے بے روزگار روزے نہیں رکھدا جڑا بندہ او دے مسلمان ہو اندر بھی شک ہے انہوں چاہیے اپنے ایمان دی فکر کر لوے انہوں چاہیے اپنے ایمان دی حفاظت کر لوے حضرات امام زاہبی رحمت اللہ تعالی نے لکھے ہے اہل علم دے نزدیک او دے ایمان نو بھی خطرہ ہے انہوں چاہیے اپنے ایمان دی صلاح کر لوے اے نوجوانوں میرے بزرگوں اس روزے نو نہ چھڑیا کرو یار اے زندگی اندر اللہ پاک نے دیتے نے پتہ نہیں اگلی باری نصیب ہونے نے کہ کوئی نہ یار دس دے صحیح میرے تیرے یاراں دوست اندر میرے تیرے رشتہ دار اندر کتنے ایسے رشتہ دار تے یار بیلی محلے دار ایسے موجود نے جڑے پچھلے سال تے حسن پر اج موجود کوئی نہیں یار جنہ پچھلے سال روزے رکھے جمعے پڑے پر اج کوئی نہیں لوگوں آؤ جو بات میں سمجھانی چاہ رہے ہیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے اس تو اگلی بات ارشاد فرمائی ہے میرے آقا فرماندے نے روزے دار واسطے دو خوشیاں جڑا بندہ روزے رکھ دے واسطے دو مسرتاں دے واسطے دو خوشیاں اللہ دے نبی کیڑی کیڑی خوشی ہے اے ویندے سارا دن بندہ روزے نہ لوے سارا دن دا بھکھا پیاسا کم کار کرم دے باوجود بھی صوم و صلاۃ پابندی نال ادا کرم دے باوجود شام نو جدو افطاری کردا ہے بڑا مزہ آندا ہے شام نو کھجوراں کھاندا ہے بڑا مزہ آندا ہے شام نو افطاری کردا ہے بڑی خوشی ہوندی ہے امام کائنات علیہ السلام فرماندے نے دو خوشیاں ایک خوشی روزے دار واسطے افطاری دے ٹائم میں جدو افطاری کر کے لذت حاصل کردا ہے دوسری
خوشی اینو کل قیامت والے دن رب ذل جلال جدو اپنا دیدار کروا دیں گے۔ اے روزے دارو قسمتاں والے ہو مقدراں والے ہو، امام کائنات دی سیدیز پیا سناندا جے۔ امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماندے نے روزے دارانو کل قیامت دے دن کائنات دا رب اپنا دیدار ہی کروا چھڈے گا۔ اے سونیا جان اس رمضان دی اہمیت نو، مہمان رب دا مہینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، دعا کریے اے ہو مہینہ ہی ہووے، دعا کریے اے ہو مہینہ ہی ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، افطاری دے ویلے زم زم کھجوراں، افطاری دے ویلے زم زم کھجوراں، جنت چ مل سن، جنت چ مل سن سونیاں ہوراں، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، کائنات والے ہو، دنیا جہان اندر زندگی بسر کرنے والے ہو، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس مہینے اندر زیادہ تو زیادہ خرچ کریا کرو نا، اللہ دے رستے اندر زیادہ تو زیادہ خرچ کریا کرو۔ سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، کائنات دے لوگو میں پاک پیغمبر علیہ السلام نو رمضان تو بڑھ کے کسے مہینے اندر نہ خرچ کر دیا نہیں ویکھیا جنہ سیدہ نبی پاک رمضان اندر تیزی نال خرچ کریا کر دے۔ حضرات دا فائدہ کی ہوئے گا؟ اے تجارتاں کرن والے ہو، زکاتاں نہ دین والے ہو، اپنے مالاں نو کئی کئی سال تک بینکاں اندر سٹور کرن والے ہو، اپنے مالاں پیسے درم و دینار اناج نو کئی کئی مہینیاں تے سالاں تک سٹور کرن والے ہو، زکاتاں دے کے اپنے مال نو پاک نہ کرن والے ہو، آؤ ذرا اللہ دا قرآن سنیا نے فرمایا، ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزکاة لهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ حضرات بات بڑی قابل توجہ ہے، اللہ پاک نے قرآن پاک دے اس مقام اندر فرمایا ہے، بے شک وہ لوگ جڑے عمل صالح کر دے تے نمازاں دا اہتمام کر دے نے، حضرات نیک عمل کر دے تے نمازاں دا اہتمام کر دے نے، حضرات اگے فرمایا تے زکاتاں ادا کر دے نے۔ جڑا بندہ زکات دیندا ہے صحیح معنی اندر کتاب و سنت دے مطابق اپنا مال پاک رکھ دے، ہر سال ہی زکات دئی جاندا ہے۔ آؤ نواز دے اللہ پاک نے تے کی ارشاد فرمایا ہے، اللہ ذوالجلال فرماندے نے اجرہم عند ربہم، جڑا بندہ زکات دیندا ہے انہاں دا اجر عند ربہم، انہاں دے رب دے کول اللہ کیویں دا اجر ہے، فرمایا ولا خوف، انہاں نو کوئی ڈر نہیں ہوئے گا، کوئی خوف نہیں ہوئے گا، ولا ہم یحزنون، کسے قسم دا انہاں نو کوئی ڈر اور خوف نہیں ہوئے گا۔ حضرات آئیے، جڑا بندہ مال نو پاک نہیں کردا، جڑا بندہ زکات نہیں دیندا،
اپنے مال نو پاک نہیں کردا. حضرات آئیے میں خلیفہ اول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا پیغام انہاں نو سنا دیاں جنہاں نے اج تک کدی زکات دتی کوئی نہیں, ڈھل ورت دے نے. حضرات کون؟ ابو بکر صدیق خلیفہ اول ابو بکر صدیق, نبیوں تو بعد جس دا مرتبہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی, مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی. آقا دا یار غارے مدنی دا یار غارے تسلیم کرنا پوسی. مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی. جس دی اداواں دا قرآن بھی گواہ ہے, جس سونے نال کی تھی ہر جاتے وفا ہے. او سونے دا سونا دل بر, او مدنی دا سونا دل بر, اے یقین کرنا پوسی. مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے, میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں اپنے مال وچوں زکات ادا کریا کرو. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ زکات ادا کردا ہے, میں محمد قسم اٹھا کے کہہ رہا ہوں, جڑا بندہ صدقہ خیرات کردا ہے زکات ادا کردا ہے, اللہ ذوالجلال دے مال وچوں کدی کمی نہیں جے ہون دیندا نا, او دے مال وچوں کدی کمیاں نہیں ہوندیاں. جڑا بندہ زکات ادا کردا ہے حضرات, جس بندے نو ذوق اور شوق کے زکات دیندا, اپنا ذہن بنا لو خدا دی قسم زکات دین نال مال کدی کم نہیں ہوندا نا. میں تینوں نبی پاک دیاں حدیثاں سنا دیاں. ایک صحابی دی نبی پاک ڈیوٹی لاندے نے, میرے آقا فرماندے نے او نوجوانا اے سارا علاقہ تیرا ہے تو زکات تو لے کے ہونی ہے, پنڈا اندر جا شہر اندر جا لوکاں نو جا کے زکات دا دس, انہاں دے کولوں زکات لے کے آ. حضرات کسے نے اطلاعاں دتیاں نے سونیو اے جڑی فلاں بستی ہے اے تے بالکل قریب ایک تاجر رہندا ہے, اللہ دے نبی بہت مالدار بندہ ہے, سونیو او دے کولوں زکات لینی چاہیے. صحابی رسول دا پتہ کردے پہنچے نے, انہوں پتہ لگا نبی پاک دا غلام تے سفیر آیا ہے, نبی پاک دا صحابی آیا ہے. حضرات اس نوجوان نے بڑا اچھا استقبال کیتا ہے, اچھے طریقے نال بٹھاوندا ہے, سلام دو علیک سلیک تو بعد کا گفتگو شروع ہوندی ہے. میرے پاک پیغمبر دے صحابی ارشاد فرماندے نے آندے نے اللہ والیا میں زکات دے معاملے اندر آیا, نبی پاک نے میریاں ڈیوٹیاں لائیاں نے, میں زکات لینا, لیا زکات دا پیسہ دے, تیرے کولو جڑی زکات بندی ہے او زکات مینوں دے دے. حضرات اس نوجوان نے اندر اے میرا اونٹاں دا باڑا ہے, اے میرا اونٹاں دا جناب والا جتھا ہے, انہاں نو جا کے شمار فرما لو, جتنے اونٹ بندے میں زکات دین واسطے تیار ہاں. حضرات صحابی رسول جاندے نے جا کے اونٹاں نو گنیا, گن کے آ کے آندے نے یار 1 سال دا اونٹ تیری زکات بندی ہے. اے نوجوان سوچ اندر پہ گیا, آندہ کائنات دے مالکا بیچن والی ہستی آمینہ دلال دیے آن والا نبی پاک دا یار ہے, انہیں سالاں تو بعد اج میرے
کول آیا ہے اللہ جیڑا تیری شریعت نے حد قائم کیتی ہے لین بھی ہو آیا ہے تے ربا میں اکو سال دا اونٹ دے کے بیچ دیاں مینوں گلاں پسند نہیں اے نوجوان آندا نبی پاک دے صحابی ہے یار گل سن ٹھیک ہے میری ایک سال دا اونٹ زکات بندی ہے لیکن میں تینوں ایک سال دا اونٹ نہیں دواں گا میں تینوں بہترین مکمل تے صحیح بڑیاں کوہانا والے صحیح پلے تین اونٹ دیواں گا ہائے صحابی رسول میں تیرے ایمان تو قربان جاواں صحابی رسول آندے نے نا ویرا میں تے اون نہیں لے کے جاواں گا جنہ آمینہ دے لال نے ارشاد فرمایا ہے حضرات نوجوان آندے یار میں اپنی خوشی نال پیا دینا میں اللہ دے رستے اندر بہترین چیز دینی چاہنا صحابی رسول لیندہ نہیں او دئی جاندہ او آندے نے میں او نہیں لینا جنہ نبی پاک نے کہہ کے فرمایا ہے او آندہ نہیں میں تینوں تین بہترین اونٹ دینے نے حضرات نا تینوں دا جھگڑا پہ گیا مسئلہ الجھ گیا اے دو میں جانے نبی پاک دی خدمت اندر ہم دینے آگے ہم دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آگے تے نبی علیہ السلام ارشاد فرمان دینے صحابی رسول آندے نے سونیو اے دا ایک سال دا اونٹ زکات بن دیئے اے میں نو صحیح بہترون بڑیاں قوانا والے پلے تے نون دینے چاہندہ ہے اللہ دے نبی میں لئے کوئی نہیں حضرات نو میرے پاک پیغمبر آندے نے یار داشتے صحیح آندہ سونیو میں آکھیا نبی پاک دا یار جب پہلی بری میرے گھر آیا ہے تے لین بھی شریعت دی حد مطابق آیا ہے سونیوں میں بہتری تو بہترین دینا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے نوجوانا ٹھیک ہے یار تو جڑے بہترین دینے چاہنا تو ہوئی دے چھڑ میرے آقا صحابی رسول نو مسئلہ سمجھان دینے میرے آقا فرمان دینے صحابیہ یار جس بندے دی جتنی زکات بن دی ہوئے نا اگر وہ بندہ اتنی دین دے باوجود اللہ دے رستے اندر کچھ زیادہ خرچ کرنا چاہندہ ہے اللہ دے رستے اندر وہ دے تو بہتر دینا چاہندہ ہے کوئی عرض نہیں لے لمی حضرات جڑا نوجوان ہے جنہیں اللہ دے رستے اندر تین اونٹ دیتے تین اونٹ دی زکات بنی ایک سال دی اگلے سال جی دو صحابی رسول پھر دے کول پہنچے جا کے پیغام دیتا امام کائنات نبی پاک نے بھیجیا پچھلے سال دی طرح زکات دے دے ہو اللہ دی قسم تجارتاں کرنے والے ہو دکانہ منڈیاں چلان والے ہو بڑی کمال حدیث ہے حضرات جس بندے دے تین اونٹ بنے نے اے یاندہ صحابی رسول نو جاؤ جا کے میرے اونٹ جناب والا گن لو تے آ کے زکات لے لو صحابی رسول نے جا کے دے اونٹ گنے جے پچھلے سال تین اونٹ بنے تے آندے سال نو اے دی زکات تری اونٹ بنے آندے سال نو کنے اونٹ بنے نے تری اونٹ بنے نے یار جے او دا مال کٹنا ہوندا تین تے انہیں دے چھڑے سن اے دا مطلب ہے تین اونٹ دین تو بعد کٹنا چاہیے سی کہ ودنا چاہیے کیوں جی بولو تے صحیح یار یار 10 روپے جنہیں بندے کو تین دے چھڑے ودے نے کہ کٹے نے تین جو انہیں اونٹ دیتے سن تے کمی ہونی چاہیے سی نا لیکن اللہ دے رستے اندر دیتے نے جڑا شریعت دا اسلام دا تیسرا رکن ہے اس رکن نو پوریا کیتا ہے حضرات اللہ پاک نے اپنے رستے اندر خرچ کرن دی وجہ تو اینی برکت پائی اوندے سال نو زکات دی 3 اونٹاں تک پہنچی اللہ اینیاں برکتاں پاندا جے جڑا بندہ اللہ دے رستے اندر خرچ کردا ہے حضرات صدقہ خیرات کردا ہے زکات جڑی او پوری دیندا ہے اور نا ساڈے معاشرے دے اندر ایک اور رواج ہے اسی زکات دینے ہاں ملازیاں نال واقفیتاں نال اور دینے ہاں ساڈی میں یقین کرو ایسے بندیاں نو جاننا جنہ دی زکات 20 لاکھ روپیہ سال دی زکات بن دیئے میں خود اپنے ہتھاں نال میں دوران تعلیم نا جدوں پارٹ ٹائم ہوندا تے ایک کمپنی سی او دے اندر نا میں پارٹ ٹائم تھوڑی جی جاب کردا سا
اس کمپنی دی 20 لاکھ روپیہ زکات سالانہ بنیا کر دی اور حضرات انہاں دا بھی شیڈول ہے 10,000 کسے نو دے چھڑیا 50 کسے کہا جی میرا انہوں دے چھڑیا 50 کسے کہا میرا انہوں دے چھڑیا یار کم از کم اے ناروال دا حساب لگا لو تجارت والیاں دا حساب لگا لو زکات اکٹھی کر لو ایک جگہ تے جس بندے دی 5-7 لاکھ روپیہ زکات بندی تیرے محلے اندر جڑا حقدار ہے انہوں 5 دا 5 ہی دے آمدے سال وہ دا اپنا کاروبار ہوئے زکات تو انجی بری ہو وہ آپ زکات دین والا بنیا ہوئے پر نہیں اسی آنے ہیں جنہیں لینی ہو ساری عمر لیندہ ہی رہے کسی نو 5,000 2,000 نہیں یار ٹھیک ہے تسی وانڈ کے دیں دے ہو حرج کوئی نہیں لیکن میرے گل کرن دا مقصد ہے وے کہ کسے ایک بندے نو ساری دے دیو کم از کم آندے سال تک او بیچارہ خود دین والا بنیا ہوئے انہوں پھر دینی نہ پوے وہ خود کھڑا ہو جائے اپنے پیران تے کوئی کاروبار انہیں کیتا ہوئے اس طرح زکات دیا کرو جنوں بھی دینی ہے ساری کٹھی دے چھڑو سب تو پہلو اپنے قریبی جڑے نے اپنے جنابے والا رشتہ دار انہاں چو کسے نو لگ دی انہاں نو دیو اور ایس مہینے اندر بالخصوص زکات تو ہٹ کے جتنا زیادہ اللہ دے رستے اندر خرچ کیتا جائے اتنا ہی کم ہے حضرات آئیے میں نبی پاک دیاں اور چند حدیثاں سنا دیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اے نارو والیو جڑا بندہ زکات دیندہ ہے خدا دی قسم دے مال اندر کدی کمی نہیں آمدی اور حضرات میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میرے آقا فرمان دینے جڑا بندہ اللہ دے رستے اندر خرچ کر دے اللہ مال دگنا کری جان دینے اوے نوجوانوں میرے بزرگوں آخری بات آنے میرے پاک پیغمبر دا دورہ دماد عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کون نہیں جاندہ عثمان حضرات دین اسلام دا نام ور سخی عثمان حضرات میں عثمان دی بات سنا نبی پاک دی وفات تو بعد ایک دن نبی پاک علیہ السلام دی پیاری بیوی مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ حضرات سیدہ عائشہ تشریف فرمانے اچانک جب مدینے دی سرزمین تے زلزلہ تاری ہندائے زمین نے مدینے دی سرزمین نے ہلنا شروع کر دیتا ہے حضرات میرے پاک پیغمبر دی بیوی دے کول ایک صحابی مسئلے پہ پوچھ دینے سیدہ پاک فرمان دیا نے نبی پاک دیا صحابیہ اے مدینے اندر قادی تھر تھرا ہٹے قادیاں آوازانے اے مدینے دی زمین کیوں ہلی جا رہی ہے حضرات میرے پاک پیغمبر دا صحابی اندے ماں عائشہ آج عثمان بن عفان عثمان دا 1400 دا قافلہ اونٹان دا لدیا مدینے اندر آیا ہے اے اونا دے پیران دی آہٹ اونا دے پیران دی آہٹ تے زمین تھر تھرا رہی تے غبارے حضرات سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے صحابیہ اے میرے پیغمبر دا صحابیو عثمان جنہوں نبی پاک نے فرمایا عثمان فی الجنہ عثمان جنتی ہے عثمان جنت والا حضرات صحابی نے جدو سنے ہیں جلدی نال دوڑ لگا دیتی ہے دوڑ دا جاندہ ہے دوڑ کر کے میرے پاک پیغمبر دے عثمان نو جا کے روایت سنائی ہے اوے عثمان نبی پاک تنو جنت دیاں بشارتاں سنائی ہیں حضرات میرے پاک پیغمبر دا دورہ دماد عثمان ہے اپنا سارا 1400 دا قافلہ ہوتے ہی چھڑیا دوڑ کر کے ماں جی دے کول آئے نے آکے سیدہ عائشہ دے حجرے دے بار کڑے نے آکے آندے نے نی ماں عائشہ نی امی عائشہ میں نبی پاک دیو حدیث اپنے کناں نال تواڈے کولوں سننی چاہنا جڑی تساں نبی پاک دے کولوں میرے بارے سنی سی ماں عائشہ فرماندیاں نے عثمان میں نبی پاک علیہ السلام کولوں خود سنیا سی نبی پاک نے فرمایا سی عثمان فی الجنہ عثمان جنتی ہے عثمان جنت والا ہے میرے عثمان نے جدو انی بات سنی نا نارو والیو میرا دل
دل کردا ہے میں اس روایت نو اپنی انگلاں اندر پرو کے تیرے کلیجے اندر اتار دیاں تیرا ایمان تازہ کر دیاں روایت سنی تیرا ایمان کھل کھلا جائے گا 1400 اونٹے تے مالو ملال نہ لدے ہے میرے پاک پیغمبر دا دورہ دماد عثمان فرماندے نے نیما عائشہ جے تساں نبی پاک دی زبان تو میرے بارے جنت دیاں بشارتاں سنیاں نے ماں پھر گواہ ہو جا میں 1400 دا قافلہ اونٹاں دا اللہ دے رستے اندر تقسیم کر دیتا ہے نیما عائشہ میں اللہ دے رستے اندر ونڈ چھڑے ہے میرے عثمان نے 1400 اونٹی درم و دینار مالو ملال تجارت دے سامان لدیا تقسیم کر دیتا ہے حضرات آئیے جڑا بندہ زکاة نہیں دیندا ایک دو دیساں سنائیے تے گل مکائیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے میرے آقا فرماندے نے جڑا اور ایک روایت سنو جڑا بندہ زکاة ادا کر دے میرے آقا مختصر چھوٹی جی روایت سنانی چاہنا ہے امام کائنات فرماندے نے جڑا بندہ زکاة صحیح ادا کر دے کل قیامت دا دن جدو نفسا نفسی دالم سورج سوانے سے تے زمین تانبے دی ہر بندہ اپنے گناہاں دے پسینے اندر ڈبیا ہوئے گا کوئی لاکھ تک کوئی سینے تک تے کوئی گوتے کھاندا ہوئے گا امام کائنات علیہ السلام فرمان دینے جس بندے نے زکاة دیتی ہوئے گی زکاة اپنے مال نو پاک کرنے والا بندہ اللہ ذوالجلال دی طرفوں ایک بدلی آئے گی جدو کسے چیز دا سایہ نہیں آئے گا اللہ دے رستے اندر دیتے گئے مال جڑے صدقہ خیرات زکاة اے دے اتے آگے سائبان بن جائے گا اے دے اتے آگے سایہ کر دیں گے حضرات یہ جو بات میں سمجھا رہے ہیں وہ میاں میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میرے آقا فرمان دینے جڑا بندہ زکاة نہیں دیندا جڑا بندہ زکاة ادا نہیں کردا اور میرے پاک پیغمبر فرمان دینے اے جڑا صدقہ خیرات اللہ دے رستے اندر کر دے ہو جڑا زکاة دین دے ہو اللہ دے غصے نو ختم کر دین والی ہے اللہ دے غصے نو ٹھنڈیاں کر دین والی ہے تے جڑا بندہ زکاة نہیں دیندا جڑا بندہ اپنے مال نو سنبھال کے رکھ دے اپنا مال پاک نہیں کردا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ ذوالجلال ایسے بندے نو جہنم دا بالن بنا دیں گے جہنم دی اگ دے حوالے کر دیں گے حضرات آخری حدیث سنا کے گل مکائیے امام کائنات علیہ السلام فرمان دینے خدا دی قسم نہ روالیو حدیث بڑی توجہ نال سن والی اج اسیاں نے یار قید سالیاں بڑیاں نے اے ویندے نجرے پچھلے دن اندر لوگ بارش دے پانی نو ترسے نے لوگ بارشاں دی وجہ تو بڑے پریشان رہے ایتھے مولانا دعا کر دے اللہ بارشاں پا دے وے حضرات قید سالیاں فصلاں سڑیاں جانوراں نو نقصان ہوئے انساناں نو نقصان ہوئے اتنا زیادہ پریشانی دا سبب بارشاں رکن دی وجہ تو ہویا ہے نوجوانوں میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث نوٹ کر لو اسیاں نے یاد قید سالیاں پہ گئیاں مشکلاتاں بڑھ گئیاں نے ساڑھے ہوتے مہنگائی دا زور ہے اے جنابے والا پانی میسر نہیں اسمان دی بارش رک گئی ہے قید سالیاں تے پریشانیاں نے گیرا پالے ہے میں تینوں دساں کیوں پریشانیاں آئیاں نے امام کائنات علیہ السلام فرمان دینے جیڑی قوم جیڑے لوگ اللہ دے رستے اندر خرچ نہیں کر دے زکاة نہیں دین دے زکاة صحیح معنی اندر ادا نہیں کر دے میرے آقا فرمان دینے ایسیاں لوگاں تے اللہ قید سالی نو مسلط کر دین دین جڑے لوگ زکاة دے کے اپنا مال پاک نہیں کر دے کائنات دا رب ایسیاں لوگاں تے قید سالیاں مسلط کر دین دینے سونیاں اے جتنی بھی دنیا اندر مشکلات اندر اسی پھسے ہیں
یہ سارا کچھ ساڈے ہتھاں دا کمایا اگے پہ آوندا ہے، یہ ساڈے ہتھاں دا بھیجیا، ساڈے انتخابات ہی انج دے نے، ساڈیاں چوائساں ہی انج دیاں نے، ساڈیاں پسند ہی انج دیاں نے، اسی پسند ہی ٹھگ نو کرنے ہیں، اسی پسند ہی بے ایمان نو کرنے ہیں، اسی پسند ہی ڈنڈی مار نو کرنے ہیں، ایماندار بندے دی فقط ہی کوئی نہیں، اسی پسند ہی ایمان او ٹھیک ہے جی تسی ہر جگہ تے حاجی بن دے رہندے ہو، تسی ہر جگہ ایمانداری دیئے گلاں کر دے، اے دنیا داری ہے، اے منڈی ہے، اے بازار ہے، اے تھینج کرنا پہندہ ہے، گاہک نو مطمئن کرنا پہندہ ہے۔ حضرات یاد رکھو جڑا بندہ جھوٹ مار کے سودا بازیاں کر رہا ہے، جڑا بندہ زکات نہیں دیندا، جھوٹ مار کے مال جمع کردا ہے، خود بھی حرام کھاندا ہے تے اپنے بچیاں نو بھی حرام کھلاتا ہے، اپنے پیٹ اندر بھی جہنم دی اگ بھر رہا ہے، اپنے بچیاں دے پیٹ اندر بھی جہنم دی اگ نو بھر رہا ہے۔ اللہ کولو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو آئے رمضان دیاں بہاراں صحیح معنی اندر نصیب فرمائے، اور اللہ سانو اپنے مالاں نو صحیح کتاب و سنت دے مطابق پاک کر کے انہاں دی زکات اور صدقہ خیرات کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ بھائی ایک دو اعلان نے، 10 اپریل بروز اتوار صبح 9 بجے جامعہ گلشن مندی محلہ حجویر نگر دے اندر خواتین دی کانفرنس ہے صبح 9 بجے، جدے اندر ملک بھر دیاں عظیم مبلغات انشاءاللہ تشریف لے آ رہی نے۔ اپنی ماواں بہناں بیٹیاں بیویاں نو ایسیاں مجالس اندر بھیجیا کرو تاکہ دین اسلام تو آشنا ہو سکن، کچھ نہ کچھ سیکھ سکن۔ اور اے یکم رمضان المبارک تو 28 رمضان تک صبح 5:30 تو 6:30 بجے تک درس قرآن حدیث انشاءاللہ ہوئے کرے گا۔ کاکڑ کالونی انشاءاللہ صبح 5 تو 6:30 بجے تک روزانہ خواتین دا جدے اندر ملک بل دیاں انشاءاللہ مبلغات تشریف لیا کے دین اسلام سنان کرن گیاں۔ اے تواڈا ایہی مرکز اور ایہی جامع محمدیہ مدرسہ جدے اندر اللہ دی توفیق خاص اور او دی رحمت دے نال بچے اور بچیاں پیچھے تعلیم حاصل کر رہی نے، قرآن و حدیث سکھ رہی نے، قرآن و حدیث دے علم تو آشنا ہو رہی نے۔ جیڑا تساں کوئی جناب والا اللہ دے رستے اندر خرچ کرنا ہوندا ہے، یہ مدارس نو بھی دیا کرو، مسجد نو نہیں مدارس نو دیا کرو، کیونکہ اے دے اندر رہائشی بچے بھی آ کے رہندے نے۔ زیادہ تو زیادہ اللہ دے ان اسلام دے کلیاں دے نال تعاون کرایا کرو۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔